ایران دے کول اج رات 12 وجے تک دی مہلت اے۔ امریکی صدر نے تہران نوں دتی ڈیڈ لائن حتمی قرار دے دتی۔ آکھیا، ڈیڈ لائن تے میری مرضی دا معاہدہ ہونا چاہیدا اے۔ ڈیل نہ ہوئی تے 12 وجے توں پہلاں ایران دا ہر پاور پلانٹ تباہ کر دتا جائے گا۔ ایران نوں اک رات وچ تباہ کر دیاں گے۔ پچھلی ڈیل ختم کرن تے میں پل تباہ کرن دا حکم دتا سی۔ وائٹ ہاؤس وچ فوجی حکام دے نال نیوز کانفرنس کردے آکھیا، جے ایران دے وچ انفراسٹرکچر تباہ کر دیا تاں اوہناں نوں بحالی دے وچ 100 سال لگن گے۔ جنگ وچ امریکہ دا صرف F-15 جہاز ٹکیا۔ امریکی صدر دیاں دھمکیاں وہم اتے مبنی نیں۔ ایران دی اعلیٰ فوجی کمان دا مشترکہ بیان جاری۔ آکھیا، دھمکیاں مشرق وسطیٰ وچ امریکی ذلت تے رسوائی دی تلافی نہیں کر سکدیاں۔ ایرانی عوام بجلی گھراں اتے انسانی زنجیراں بنا کے امریکی صدر دیاں دھمکیاں دا جواب دین۔ ایرانی نائب وزیر کھیڈ دی شہریاں توں اپیل۔ پاکستانی ویلے دے مطابق اج دوپہر 3:30 وجے جمع ہون دا اعلان۔ عارضی جنگ بندی مسترد، جنگ دے مستقل خاتمے تے اصرار۔ جنگ بندی ختم کرن تے ایران نے فارمولا پیش کر دتا۔ امریکہ توں جنگ بندی دیاں تجویزاں اتے پاکستان نوں جواب ارسال۔ ایرانی سرکاری نیوز ایجنسی دے مطابق ایران نے آبنائے ہرمز دے پروٹوکول تے پابندیاں ہٹاؤن دا مطالبہ کیتا ہے۔ خطے وچ تنازعات دے مستقل حل دی تجویز، آبنائے ہرمز نوں محفوظ بناؤن دا پروٹوکول، تعمیر نو تے پابندیاں چلن دا مطالبہ۔ سعودی عرب دی الجبیل تیل تنصیب اتے وڈی اگ لگ گئی، شعلے میلاں دور توں تکے جا سکدے نیں۔ سعودی عرب دی وزارت دفاع نے دسیا، مشرقی علاقے اتے فائر ست بیلسٹک میزائل تباہ کر دتے گئے۔ کویت ایئر بیس اتے ایران دا حملہ، 15 امریکی زخمی ہو گئے۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے حملیاں دے نہ رکے۔ جنوبی پارس پیٹرو کیمیکل پلانٹ نوں نشانہ بنایا۔ شیراز وچ اک ہور پیٹرو کیمیکل پلانٹ تے وی حملہ۔ پنجاب دے مختلف شہراں وچ بدل وس پئے۔ لاہور دے مختلف علاقیاں وچ کنیاں پین نال موسم خوشگوار۔ بھکر، ساہیوال، وہاڑی تے بوریوالا وچ بارش دی وجہ نال پانی پانی۔ نورپور تھل، کہروڑ پکا، گڑھ مہاراجہ وچ بدل وس پئے۔ احمد پور شرقیہ وچ وقفے وقفے نال بارش دا سلسلہ جاری۔ نشیبی علاقے زیر آب۔